بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم إنك حميد مجيد ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنی علما رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینا و یتیما و اسیرا انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں،
ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ میرے قابل احترام بزرگوں، بھائیوں، میرے ساتھیوں، انتہائی معززات مکرمات، میری ماں اور بہنوں، بیٹیوں، تھوڑی جی آواز کم کر دیں۔ گزشتہ جمعے دے اندر چل دیاں مضمون دے اندر میں اعلان کر دیتا کہ اگلا جمعہ انشاءاللہ تعالی داماد مصطفیٰ فاتح خیبر، فاتح خندق، حسنین دے باپ، فاطمہ الزہرا دے سر دے تاج، شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے فضائل و مناقب اور انہاں دی سیرت دا تذکرہ کرانگا۔ لوگ یہ بات کہیں دینے کہ اہل حدیث حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ انہاں دی عظمت بیان کر دے نے، علی دی عظمت بیان نہیں کر دے۔ تو میں انشاءاللہ تعالی حضرت علی رضی اللہ تعالی عنہ دی عظمت بھی بیان کرانگا اور حضرت علی دا عقیدہ بھی بیان کرانگا۔ قرآن پاک دی جنہ آیات نو میں تلاوت کیتا ہے، یہ سورہ دہر دیاں دو آیات نے۔ تفسیر کبیر دے اندر حضرت امام رازی رحمت اللہ علیہ نے لکھے ہے، ان آیاتاں دا شان نزول کیے حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالی عنہما بیمار ہو گئے تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو پتہ چلے، آپ تشریف لے آئے۔ حضرت علی کون شخصیت ہے؟ اللہ نے نبی دے چاچیاں وچوں ایک چاچا سی ابو طالب، مسلمان نہیں ہویا، کفر دے اندر ہی دنیا تو چلے گئے۔ اللہ نے انہاں نو 4 بیٹے عطا کی تھے، ایک طالب، دوسرے حضرت جعفر، تیسرے حضرت عقیل، چوتھے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہما۔ عقیل بھی مسلمان ہو گئے، حضرت جعفر جنہاں نو تیار دا لقب ملیا ہے، جنگ موتا شہید ہوئے، وہ بھی مسلمان ہو گئے۔
تے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے بچپن دے اندر ہی پیغمبر دا کلمہ پڑھ لیا. چاچا ابو طالب دنیا تو چلا گیا تے حضرت علی دی کفالت کیتی ہے آمینہ دے لال نے کیتی ہے. اینا 7-8 سال دی عمر چ کلمہ پڑھے ہے. ایویں کہہ لو مردان دے وچوں حضرت ابو بکر صدیق نے سب تو پہلے کلمہ پڑھے ہے. عورتان دے وچوں سب تو پہلے کلمہ اماں جی خدیجہ الکبریٰ نے پڑھے ہے. غلامہ دے وچوں سب تو پہلے کلمہ زید بن حارثہ نے پڑھے ہے. اور بچیاں دے وچوں سب تو پہلے کلمہ حضرت علی المرتضیٰ نے پڑھے ہے رضی اللہ تعالی عنہما. 7-8 سال دی عمر چی اسلام قبول کر لیا. ہن جدی کفالت جدی تربیت آمینہ دے لال نے کیتی ہوئے او دا نام علی المرتضیٰ ہی ہو سکتا ہے رضی اللہ تعالی عنہ. میرے بھائی حضرت علی آپ دے چچا زاد بھائی بھی نے سکے چچا دے بیٹے نے. اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے داماد بھی نے. سب تو لاڈلی تے پیاری بیٹی حضرت فاطمہ الزہرا دا رشتہ نبی علیہ السلام نے حضرت علی نو دیتا ہے. ذرا غور کیجئے میں آگے چل کے بیان کرنا. اور حضرت علی وہ شخصیت ہے جنہاں نو فاتح خیبر بھی کیا گیا ہے, فاتح خندق بھی کیا گیا ہے. حضرت علی رضی اللہ تعالی عنہ دے دونوں بیٹے بیمار ہوئے, تندرستی نہیں ملتی پئی. نبی علیہ السلام نو پتا چلے ہے, آپ تشریف لے آئے حضرت فاطمہ الزہرا دے گھر. فرمایا فاطمہ کی گل بیٹے ٹھیک نہیں ہو رہے, ابا جی کافی دنوں تو بیمار نے ٹھیک نہیں ہو رہے. فرمایا نظر مان لو اللہ انہاں بچیاں نو شفا عطا کر دے گا. تے حضرت فاطمہ الزہرا تے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے نظر مان لئی کہ اللہ ساڑھے بیٹیاں نو شفا دے دے. اسی 3 روزے رکھاں گے, جے تو اللہ ساڑھے پتران نو شفا دے دیں گا. نظر مننی چاہی دیئے پر چنگی مننی چاہی دی. جیڑی بندہ پوری کر سکتا ہے وہی مننے, تے جیڑی پوری نہ کر سکتا ہو نظر مننی بھی نہیں چاہی. نظر من لئیے. ایک بندہ نظر من دے اللہ میرا کم کر دے میں بیت اللہ دا عمرہ کر کے آواں گا. نظر ہوئی نا, اللہ میرا کم کر دے میں اینے روزے رکھاں گا, اللہ میرا کم کر دے پریشانی دور کر دے, اللہ میں تیرے رستے دے اندر اینا خرچ کراں گا. حضرت فاطمہ تے علی نے نظر مان لئی. اینا دی ایک لونڈی سی فضا انہیں بھی نظر مان لئی اسی 3 روزے رکھاں گے. اللہ پاک نے حضرت حسن تے حسین نو شفاواں عطا کر دیتیاں. اللہ اکبر کبیرہ. حضرت علی رضی اللہ تعالی عنہ ذرا غور کرنا, جدو انہاں نے نظر منی اللہ پاک نے شفا دیتی. ہن روزہ رکھن واسطے گھر دے اندر کوئی چیز نہیں سی, تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ گئے نے ایک یہودی دے کر محنت مزدوری کرن واسطے, روٹی پکان واسطے. آٹا بھی کوئی نہیں. تو میرے دوستا علی نو مشکل کشا کہنا, علی نو حاجت روا کہنا. جو حاجت مند خود ہووے لوگو او نہیں حاجت روا ہندا. جو حاجت مند خود ہووے لوگو او نہیں حاجت روا ہندا. جنوں مشکلاں خود آون لوگو او نہیں مشکل کشا ہندا.
مشکل آئی ہے گھر چ کھان واسطے کوئی چیز نہیں تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ گئے نے مزدوری کرن واسطے. حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ لکھ دینے شاہ مرداں یہودی دے گھر کرن گیا مزدوری. شاہ مرداں یہودی دے گھر کرن گیا مزدوری. اس تو اچا کون گھرانہ کرسی جو مغروری. کر کے کار جوان دے دانے شاہ علی کر لے آیا. جو گھر وچ تفسیر محمدی حافظ ذکر لے آیا. ساری رات یہودی دی مزدوری کی تھی. مزدوری کرنا کوئی جرم نہیں. اے جڑا پا کے اتے چوگے پا کے جمعراتاں کٹھیاں کرنا ہے جرم ہے. حضرت علی دا عقیدہ جمعراتاں منگڑیاں نہیں بلکہ مزدوری کر کے حلال روزی کما کے بچیاں نو کھوانا حضرت علی دی سیرت ہے. یہ تھے ان علی دے نعرے مار دینے تے ٹھوٹے ہتھاں پڑے ہوں دینے تے جمعراتاں کٹھیاں کر دینے دکان. اے جی علی دا ملنگ جا رہا ہے. میرے علی نے کام نہیں کیتا. میرے علی نے محنت کیتی ہے مزدوری کیتی ہے. جاؤں لے کے آئے تے حضرت فاطمہ نو کیا ہے فاطمہ جاؤں ذرا چکی چ پیس لے نا یہ آٹا بنا لے. تے میرے نبی نے نا اپنی بیٹی نو چکی دیتی سی. چکی بیٹی یہ دے اندر تو دانے پینے نے. تے حضرت فاطمہ دے ہتھاں چ چھالے پہ گئے سن چکی گیڑ گیڑ کے. تے اج دیاں بیبیاں نو تے پیاسا آٹا پیسا لب جاندا ہے. ہن آٹا گنن والیاں مشیناں بھی لب گئیاں نے. تے ساڈیاں بیبیاں تے ہن بٹن دبانا بھی اپنے آپ نو توہین سمجھدیاں نے نا. بٹن بھی کوئی نال دے محلے چوں آ کے دبا جائے تاں ہی تے بیماریاں ود گئیاں. بول دے نہیں بیماریاں تے تاں ہی ودیاں. تے حضرت فاطمہ جاندیاں سن گھروں مسجد نبوی دے کولوں تے بیرے عثمان تو جا کے پانی بھر کے لے آؤندیاں سن. مشکاں چوک چوک کے حضرت فاطمہ نو اگے پیچھے نشان پہ گئے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھے فرمایا فاطمہ تیرے ابے دے کول مال غنیمت آیا ہے. جا کے اپنے باپ نو کہے کوئی لونڈی دے چھڑے کام کرن واسطے مال غنیمت دے وچوں. اللہ اکبر. حضرت فاطمہ حضرت آقا علیہ الصلوۃ والسلام دے کول جاندیاں نے. جا کے سوال کیتا. آقا فرماندے نے بیٹی جدوں رات نو بستر تے سون لگے 33 دفعہ سبحان اللہ پڑھ لیا کر. 33 دفعہ الحمدللہ پڑھ لیا کر. 34 دفعہ اللہ اکبر پڑھ لیا کر. بستر تے سون لگیاں اپنے بدن تے پھوک مار کے سو جیا کر. اللہ ساریاں تھکاوٹاں دور کر دیں گے. لوکاں واسطے لونڈیاں تے بیٹی واسطے وظیفے. سبحان اللہ. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جاؤں لے آندے. جاؤں پیسے گئے. حضرت فاطمہ تو زہرا دی ایک خوبی سی چکی گیڑ دیاں بھی قرآن پڑھ دیاں سن. آٹا گن دیاں بھی قرآن پڑھ دیاں سن. روٹی پکان دیاں بھی قرآن پڑھ دیاں سن. نظرہ غور کر لاہوریو میریو ماں بہنوں بیٹیو توجہ نہ سنو. اگر تو سیرت اپنانی ہے تے نور جان دی نہ اپنایا کر. انڈیا دی اداکاراں نو اپنی سیرت نہ اپنایا کر. انڈیا دے اداکاراں دیاں ریساں نہ کریا کر. پاکستان دیاں اداکاراں نو اپنا آئیڈیل نہ بنایا کر. اگر آئیڈیل بنانا ہی تے نبی دی بیٹی فاطمہ نو بنایا کر. تے جیڑی بی بی آٹا پیندی قرآن پڑھے روٹیاں پکاندی قرآن پڑھے آٹا گندی قرآن پڑھے. لاہوریو اور روٹی دا لقمہ جس پیٹ چ جائے گا بچے حسن تے حسین ہی پیدا ہون گے. تے آج کی ہے آج ٹی وی لگا ٹی وی سامنے
تے آٹا گن دے ذرا بٹن مروڑیا جے نا صحیح ٹیشن نہیں لگا بٹن مروڑو انڈیا لاؤ انڈیا تے جیڑی بی بی آٹا گن دی ٹی وی ویکھے فلماں ویکھے ڈرامے ویکھے جیڑی بی بی آ روٹیاں پکاندی بھی ڈرامے ویکھے تو روٹی دا لقمہ جس پیٹ چ جائے گا پھر بچے سلطان رہی پیدا ہون گے نا وہ بول دے نہیں اگر چاہنی ہے بچے امام بخاری پیدا ہون امام مسلم پیدا ہون اگر چاہنی ہے سید داؤد غزنوی پیدا ہون تے میری یہ پہنا آٹا گن دی پکاندی اللہ دے قرآن دی تلاوت کریا کر حضرت فاطمہ دی سیرت نو اپنا حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نے آٹا گنے ہے روٹی اجے پکائی گئی باہر دروازے تے دستک دین والا دستک دین دا پوچھیا کون ہے فرمایا میں مدینے دا مسکین میں کئیاں دناں دا پکھاواں فرمایا حسن جی ابا جی فرمایا روٹی لے آ کے اس مسکین نو دے دے وہ روٹی جڑی پکی سی اس مسکین نو دے دیتی پھر دوسرا آیا دوسری روٹی پکی ہے توے تو تھلے لتھی ہے ایک ہور آ گیا ہے ایک کون ہے فرمایا میں جیل دا قیدیاں آج منو بڑے دن ہو گئے نے میں روٹی نہیں کھاتی اللہ اکبر فرمایا سن بیٹے دوجی روٹی لے آ کے اس قیدی نو دے دے اللہ اکبر دوسری نو دے دیتی ہے یہ جے تیسری پکن ڈئی ہے کور آ گیا ہے یہ چھوٹا جیا بچہ ہے پوچھیا تو کون ہے یہ روئی جاندہ ہے نکا جیا بچہ ہے فرمایا میری ماں بھی مر گئی ہے میرا باپ بھی مر گیا ہے میں مدینے دا یتیم منو پوکھ بڑی لگی ہے کئی دن ہو گئے نے علی جی میں کھانا نہیں کھاتا فرمایا حسن تیسری روٹی لے آ کے اس یتیم نو دے دے ابا جی آخری روٹی ہے اسا کھانا نہیں کھادا اسی بھی پکھے ہاں فرمایا فاطمہ اے بھی روٹی یتیم نو دے دے یتیم کھانا کھائے گا عرشاں تے رب راضی ہو جائے گا محمد دی بیٹی تے محمد دے نواسے آج روزہ رکھ کے ہی گزارا کر لیں گے تے ہون ساڑھے کارچ اینا رزق ہے تے کدی شکرانے دا لفظ ہاں اپنی زبان چو ادا نہیں کیتا جدوں بول دیا اتریا جدن دی تیرے کار آئیاں میں ویکھیا کیے جیڑی بی بی نہ شکری کر دی ہے نہ خاون دی قیامت دے دن او عورت جہنم دا بالن بڑھے گی جیڑی بی بی نو تھوڑا ملے زیادہ ملے تو پھر بھی کہے الحمدللہ اللہ کہندے نے تو زمین تے شکر ادا کیتا ہے میں تیرے خامن دی مٹی نو سونا نہ بناواں تے منو بھی رحمان کنے کہنا ہے ایک دوسرا شان نزول سنیے ایک بندہ آیا حضرت علی کو کہنے لگا علی جی کچھ چاہیے دے بڑے دن ہو گئے نے کچھ چیز نہیں فرمایا اندر حسن نو بھیجیا کوئی بیٹے 6 درم پے نے 6 درم تو لے آ کے نا اینو دے دے جڑا منگن واسطے آیا تے حضرت فاطمہ آندیاں نے علی جی اے 6 درماں دے وچوں گھر دا سودا لے ہونا ہے گھر دیاں چیزاں مکیاں نے وہ لے ہونیاں نے تے ہے بھی 6 درم ہی نے فرمایا فاطمہ محمد دی بیٹی ہو کے علی دی بیوی ہو کے تیرا توکل اللہ تو اٹھ گیا تے درما تے آ گیا اللہ اور دے گا وہ 6 درم چوک کے اس منگن والے نو دے دیتے جیڑا آن کے جنہیں سوال کیتا ہے تے اجے دیتے ہی نہیں تے ایک بندہ آ گیا اونٹ لے کے اونٹ انہیں اونٹ پڑیا انہیں کہا علی جی اونٹ لینا جے حضرت علی آندے نے میرے کو پیسے ہی کوئی نہیں میں تیرا اونٹ کیویں خریدا میرے کو تے کوئی پیسہ نہیں وہ کہنے لگا جی تھی اس طرح کرو اونٹ میرے کو للو اونٹ ویچ کے نا تے میرے پیسے منو دے دیا جے جڑا منافع ہوئے آپ رکھ لیا جے حضرت علی کہنے لگے 10 کنے پیسے لینے نہیں آندہ جی 60 درم لینے نے 60 درم
حضرت علی نے اونٹ پھڑ لیا، یہ نہیں کیا گھٹ کر لے، اجے لیا ہی ہے، ایک بندہ ہور آ گیا، فرمایا علی اونٹ دینا ہی، فرمایا دینا ہے، کنے پیسے لینے نہیں؟ حضرت علی آندے نے میں نہیں منگنے، تو آپ ہی دے چھڑ۔ وہ آندہ جی میں تے اس اونٹ دے نا 120 درہم دیاں گا۔ لیا کنے دا ہی 60 درہم دا، تے دیاں گا کنے 120 درہم میں دیاں گا۔ حضرت علی آندے نے لے جا، وہ 120 درہم دے گیا، 60 درہم حضرت علی نے اونٹ والے دے دیتے، تے 60 درہم آپ رکھ لے۔ حضرت فاطمہ دی گود دے اندر حضرت علی نے 60 درہم جا کے رکھے، فاطمہ آندیاں نے 6 درہم دے چلے گئے، کارچ پیسہ کو نہیں، ہون علی جی کٹھے ہی 60 آ گئے۔ فرمایا فاطمہ اللہ نے قانون بنایا ایک خرچ کرو گے او دے ایوچ 10 دیاں گا، اسا 6 خرچ کیتے نے، رب نے 60 دے چھڑے۔ جدو ایویں دی خامد بیوی ہونا آپس اللہ تے بھروسہ، اللہ تے توکل ہوئے، تے رب اس گھر دے اندر کدی رزق دی کمی نہیں ہون دینا۔ تے جتھے 24 گھنٹے ہی رونا دھونا ہوئے نا، شکر گزاری نہ ہوئے، خامد دی نشکری ہوئے، اللہ دی نشکری ہوئے، رب اتھوں رزق دے ڈیرے ویسے ہی چک لیندہ ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ سنیے میرے آقا نو حضرت علی دے نال کنا پیار ہے، کنی محبت ہے، کنی عقیدت ہے۔ اور میں تینوں احادیث سناواں، اے سلسلہ سیاح میرے ہاتھ دے اندر ہے، تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، سن لو حضرت اماں جی ام سلمہ اس حدیث دیاں راوی نے، نبی دی پیاری بیوی اماں جی ام سلمہ فرماندیاں نے، من احب علی فقد احبنی۔ اسی ساڈا عقیدہ ہے جیڑے دل چ علی دا بغض ہے او بندہ مومن، بولیے بولیے بندہ مومن نہیں، جیدے دل چ علی دا بغض ہے او مومن نہیں، جتھے بغض ہے علی دا او مومن نہیں، جڑا مومن ہے او دے دل چ علی دا بغض ہو سکدا نہیں۔ میرے نبی نے معیار قائم کیتا ہے، معیار کی ہے، فرمایا من احب علی فقد احبنی ومن احبنی فقد احب اللہ عز وجل ومن ابغض علی فقد ابغضنی ومن ابغضنی فقد ابغض اللہ عز وجل۔ سلسلہ سیادی حدیث نمبر 3579 ہے۔ جگہ دے پیر فرماندے نے جن نے علی نہ محبت کیتی انہیں میرے نہ محبت کیتی، جن نے میرے نہ محبت کیتی انہیں اللہ نہ محبت کیتی، جن نے میرے نہ بغض رکھیا ہے انہیں اللہ نہ، جن نے علی نہ بغض رکھیا ہے انہیں میرے نہ بغض رکھیا ہے، جن نے میرے نہ بغض رکھیا ہے انہیں اللہ نہ بغض رکھیا ہے۔ حدیث نمبر 2 جگہ دے پیر فرماندے نے، من ازا علی فقد ازانی، جن نے میرے علی نو گالی دیتی تکلیف پہنچائی ہے انہیں تحقیق منو محمد نو تکلیف پہنچائی ہے۔ آقا فرماندے نے من سب علی فقد سبنی، جن نے علی نو گال کڈی ہے انہیں منو محمد نو گالی دیتی ہے۔ آنا ایک سفر تو صحابہ واپس آئے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے رات دے اندر ایک لونڈی چیڑی ہے انہوں لے کے حضرت علی الگ ہو گئے، کیونکہ جیڑیاں لونڈیاں سن انہوں نے نکاح دی اجازت نہیں، نکاح تو بغیر ہی بندہ رکھ سکتا ہے۔ صحابہ نے برا محسوس کیتا ہے، 4 بندے آندے نے اسی جا کے علی دی شکایت جیڑی ہے آمینہ دے لال نو لاوانگے،
اے آئے نے جگاں دے پیر نہ ایک بندے نے شکایت کی تھی علی دے بارے میرے نبی نے منہ دوجی طرف پھیر لیا ہے دوسرا آندا ہے وہ شکایت کردا ہے میرے آقا نے دوسرے پاسے منہ پھیر لیا ہے تیسرا آندا ہے وہ بھی علی دا گلا کردا ہے میرے نبی نے دوسرے پاسے منہ پھیر لیا ہے چوتھا آندا ہے وہ بھی میرے علی دا گلا کردا ہے میرے پیغمبر نے پھر منہ پھیر لیا ہے تے آقا دا چہرہ جیڑا ہے وہ غصے نہ جیڑا سرخ ہو جاندا ہے تے جگاں دے پیر فرماندے نے انا علیین منی و انا منہ وہو ولی کل مومن بعدی اور گل سن لو میرے علی دا گلا کرن والے ہو علی میرے وچوں ہے میں محمد علی وچوں علی بولو علی میرے وچوں ہے میں محمد علی وچوں تے میرے تو بعد جڑا مومن ہے او علی نو اپنا دوست سمجھے گا کی سمجھے گا علی نو بولو حضرت علی نو اپنا دوست سمجھے گا تے آقا فرماندے نے لا یحب علی منافقن ولا یبغضہ مومن فرمایا علی سن لے کوئی دنیا دا منافق جیڑا ہے وہ تیرنا محبت نہیں کر سکدا وہ تینوں پسند نہیں کردا تے کوئی دنیا دا مومن جیڑا ہے وہ تیرنا پیار کرن تو بغیر رہ ہی نہیں سکدا آئیے ایک اور حدیث سنیے فرمایا علی انت منی وانا من کا تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں تے آقا علیہ السلام فرماندے نے دنیا دے اندر تے آخرت علی میرا سردار ہے علی میرا حبیب ہے میں علی دا حبیب علی میرا حبیب ہے میں علی دا حبیب جیڑا علی دا دشمن ہے او میں محمد دا دشمن ہے جیڑا علی دا دوست ہے او میرا دوست ہے جیڑا علی دا دشمن ہے وہ میرا دشمن ہے اللہ اکبر جیڑا میرے تو بعد علی تیرنا بغض رکھے گا وہ برباد ہو جائے گا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اما جی عائشہ صدیقہ ایک دن کول بیٹھیاں نے تے حضرت مستدرک حاکم دی سکے بند حدیث ہے آقا فرماندے نے ادولی الہ سید عرب فرمایا بلاؤ جڑا عرب دا سردار ہے حضرت اما عائشہ فرماندیاں نے سونیا عرب دے سردار تے تسی ہو آقا علیہ السلام فرماندے نے نہیں میں اولاد آدم دا سردار ہاں میرا علی جڑا عرب دا سردار ہے رضی اللہ تعالی اچھی کہہ دے ہو رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں آج میں ایک حدیث پڑھی ہے دنیا دے لوگوں علی او شخصیت ہے ان اللہ امرنی ان ازوجا فاطمہ من علی آقا فرماندے نے اے حدیث جیڑی ہے الموجم الکبیر تبرانی دی حدیث ہے جگاں دے پیر فرماندے نے اللہ نے منو آسمان تو وحی کیتی ہے فرمایا میرے محبوبہ میں علی دا نکاح فاطمہ نہ کر چھڑے ہے فاطمہ جوان ہوئیاں نے حضرت ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہما فرمایا فاطمہ دا رشتہ لبو اے مروج الزہب مسعودی دی کشف الغمہ علامہ اربلی دی کشف الغمہ فی معرفت الائمہ الارشاد شیخ مفید دی 3 کتاباں نے شیعہ دیا 3 کتاباں دا حوالہ فرمایا ابو بکر و عمر رشتہ دے لبو ایسرا مدینے تو باہر گئے نا تے علی اونٹ چار دینے پہ تے حضرت ابو بکر آندے نے علی اگر تیرا رشتہ نبی دی بیٹی فاطمہ نہ ہو جائے تے تینوں کیسا لگتا ہے تے حضرت علی دی آنکھاں جو آنسو آگے فرمایا ابو بکر دیوے او سکھی دینے جڑے بل جان واپس آئے سونیا فاطمہ دا رشتہ لب پائے فرمایا کدھا انتخاب کیتا ہے علی دا سبحان اللہ علی نو بلایا گیا علی حق مہر بنن واسطے کوئی چیز ہے ہی
تے اینی غربت اہی تے وینے آ نا بیٹی دا رشتہ ویکھن جانا ہے کوٹھی کڈی وڈی ہے پیسہ کنا کو ہے خدا دی قسم دین نو مقدم رکھ کے بیٹیاں دے رشتے کرو اللہ برکتاں آپ ہی پا دے گا دین نو مقدم رکھیا کرو اگر تیری بیٹی دے نصیب چنگے ہوئے تے اللہ مٹی نو بھی سونا بنا دے گا حضرت علی دے کول اپنا مکان بھی نہیں سی جدو نبی پاک نے حضرت فاطمہ دا رشتہ مکان بھی حضرت نعمان نبی دے صحابی نے او دا مکان کرائے تے نبی پاک نے لے کے دیتا کرائے تے کانیاں دا اتے چھت پیا سی کانیاں دا جڑا حضرت علی دا گھر سی علی کو چیز ہے اللہ رسول چیز کوئی نہیں ایک زرہ تے ایک تلوار ہے تے اے میں ویچوں نا حضرت علی مدینے دے بازار چے ویچن واسطے ٹر گئے ویچ دیاں میرے نبی دا عثمان مل جاندہ ہے عثمان آندے نے علی کدھر آئے ہو اے نبی دی بیٹی فاطمہ نہ رشتہ طے ہو گیا ہے حق مہر بنن واسطے چیز کوئی نہیں میں زرہ تے تلوار ویچن آیا علی کنے پیسے ملتے نے فرمایا کوئی 80 درم دیندہ ہے کوئی 90 درم دیندہ ہے میرے عثمان نے اپنی جیب چ ہاتھ مارے ہے 480 درم نکلے سارے ہی علی نو دے دیتے سبحان اللہ تلوار پھڑ لئیے سرا پھڑ لئیے ایسرا کر کے علی ٹر پہ پیچھوں عثمان نے آواز دیتی علی واپس آؤ فرمایا زرا بھی لے جا تلوار بھی لے جا زرا پہن کے تلوار پکڑ کے علی جہاد تو کریں گا ثواب عثمان نو ملے گا تے نبی پاک کو حضرت علی گئے نا تے او 480 درم نبی دی گوچ سٹ دیتے فرمایا علی زرا بھی لائے ہیں تلوار بھی لائے ہیں تے پیسے بھی لائے ہیں تے علی آندے نے سونے آج مدینے دے بازار چ عثمان مل پیا نبی دیاں اکھاں چوں آنسو آ گئے میرے آقا انہاں سکیاں نو درہماں نو الٹ پلٹ کر دینے تے نال فرماندے نے ما ذرہ عثمان ما عمیل بعد الیوم آج تو بات تو عمل ناوی کریں تو تاوی جنتی ہے میرے علی برات لے کے گئے مسجد نبوی دے اندر نکاح کرنے واسطے گئے نبی نے نظر ماری ابو بکر و عمر نظر نہیں آئے فرمایا علی نکاح دے گواہ تے لے کے نہیں آیا حضرت علی دی طرفوں نکاح دے گواہ میرے ابو بکر و عمر بنے نے تے فاطمہ دی طرفوں نکاح دا گواہ میرا عثمان بنے آئے جے اینا دے ایمان تے شک کرے گا پھر حضرت علی دا نکاح فاسق ہو جائے گا تینو حیا نہیں ہوں دی علی دے نکاح دے سارے پیسے میرے عثمان نے دیتے نے تے رشتہ تے ابو بکر و عمر نے کیتا ہے تو انہاں نو گالیاں دینے اینا دے ایمان تے شک کرنے ہون شام دا ویلہ ہے نکاح ہے تے نبی دی لاڈلی بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جدے بارے چاکا نے فرمایا سی جنت دیاں عورتاں دی سردار میری فاطمہ ہوئے گی جن نے فاطمہ نو دکھ دیتا ہے انہیں منو محمد نو دکھ دیتا ہے تے بیٹیاں نو کراچو ٹوریا بڑی مشکل جاندہ ہے انہاں ماپیاں نو پوچھنا چاہیے جنہاں ٹوریاں نے ٹی وی دیتی جہیز بھی دیتا ہے کھانا بھی کھلایا ہے تے جان لگے ہاتھ بھی جوڑے اگر ساڑی بچی کو کوئی غلطی ہو جائے تے اللہ واسطے معاف بھی کر دیا فاطمہ نو ٹورے لگے تے جگاں دے پیر نے فاطمہ نو سینے نہ لایا تے آقا فرماندے نے فاطمہ تینوں میں وہ پیار نہیں دے سکیا جیڑا پیار تینوں ختیجۃ الکبریٰ دیندی رہی ہے میں محمد صلی اللہ علیہ وسلم
میں تینوں او پیار نہیں دے سکیا جیڑا پیار تینوں ختیجۃ الکبریٰ دیندی رہی سی. ماواں والے پیار کائنات کے اندر دے بھی کوئی نہیں سکتا. ہزاراں رشتے ایک پاسے ہون تے تیری ماں دے ناتے دا مقابلہ کوئی نہیں. تے نال ہی آقا فرماندے نے فاطمہ کان کھول کے سن لے میرا علی بڑا غریب ہی اے دیکھو لوگ زندگی چ کسے چیز دا مطالبہ نہ کری. اسی تے تیاں نو ٹورنے ہاں پتر ایک گل کرے تو اگو دو سنانیاں نے. جیڑی چیز دی ضرورت پہ گڈ کے منگنی ہے اور تیاں نو ٹورن دے طریقے سکھنے نہیں تے میرے محمد کو لو سکھ لے. پوری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے علی بڑا غریبی یہ دیکھو لو کسے چیز دا مطالبہ نہ کری. تے حضرت علی ایک دن آندے نے فاطمہ اینی عمر دیر ہو گئی ہے کدی تو آج تک میرے کو کوئی چیز نہیں منگی کسے چیز دا تو کدی مطالبہ نہیں کیتا. بیویاں دے مطالبے تے خامدہ کولو مک دے ہی نہیں تے تو کدی آج تک مطالبہ نہیں کیتا. حضرت فاطمہ دیاں چیخاں نکل گئیاں فرمان لگیاں علی جدن میرے باپ نے میرے ہاتھ نو تھوڑے ہاتھ وچ دیتا سی نالے بھی گل کئی سی علی غریب بڑائی اے دیکھو کسے چیز دا مطالبہ نہ کری. تینوں ٹر دیاں ماں نے مت دیتی تیے میری ایک گل دا خیال رکھی سارے جگ نال پاوے نہ بنے تیری صلح ایک خاوند دے نال رکھی جتھے تیرا خاوند پیر رکھے اوتھے اپنے سر دے وال رکھی. پھر زندگی کیسی گزری حضرت علی رضی اللہ تعالی محدثین نے لکھیا علی دا صرف 4 فٹ قد سی 4 فٹ تے طاقت اینی خیبر دا قلعے 9 قلعے سن 9 8 فتح ہو گئے تے ایک فتح ہی نہیں ہو رہا. آقا فرماتے رہے بھی سو جو سارے صبح ہوئے گی نا میں جھنڈا اونوں دینا جدے نا اللہ تے او دا رسول پیار کردا ہے تے او اللہ تے او دے رسول نہ پیار کردا ہے. حضرت عمر آندے نے میرے دل چ نہ کدی کوئی گل نہیں سی آئی کہ بات دی خواہش نہیں سی ہوئی تے خواہش ادھر میرے دل چ بھی میں بھی ذرا نا ٹور شور کڈ کے کدی نبی پاک دے اینو جاواں کدی ادھر نو جاواں کہ اے جھنڈا اج کدی مینوں مل جے نا. تے ابو بکر آندے نے مینوں رات نیندر ہی نہیں پئی کہ نبی نے اعلان ہی ایسا کر چھڈیا ہے کہ میں جھنڈا انہوں دینا ہے او اللہ تے او دے رسول نہ پیار کردا ہے اللہ تے او دا رسول او دے نہ پیار کردا ہے. صبح ہوئی نا جگاں دے پیر فرماندے نے اینا علی ابن ابی طالب فرمایا علی بن ابو طالب کتے وے صحابہ نے ہی حیران رہ گئے تے علی ساڈے وچ موجود بھی نہیں سی. علی کتے الگ لمے پے سن. ہاں کیا جی وہ تے ادھر نے تے انہاں دیاں اکھاں دکھدیاں نے اکھاں. فرمایا لے کے آؤ علی نو لے آندا گیا
فرمایا اللہ رسول اکھاں خراب ہو گئی نے تے میں لیٹیا سا، جگاں دے پیر نے اپنی لب کڈی تے علی دیاں اکھاں چ پا دیتی۔ ہائے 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 ہائے، اے لب ویکھ لے کوڑے کھواں چ ڈگے تے مٹھے کر دے۔ اور مدینے تو بدر نو جائیے نا، کنواں رستے چاہندا ہے، جس کنویں چ میرے نبی نے لب پائی او دا پانی اج بھی میٹھا ہے۔ اے لب جابر دی ہانڈی چ ڈگ دی ہے تے 1300-1400 دا لشکر کھا جاندا ہے تے ہانڈی مک دی نہیں، روٹی مک دی نہیں، نہ بوٹی مک دی ہے۔ اے لب جیڑی ہے عبداللہ بن عتیق دی ٹوٹی پنڈلی تے لگ دی ہے تے اللہ ہڈیاں نو جوڑ دیندا ہے۔ اس لب دے کیا کہنے، اے لب علی دیاں اکھاں چ پئی ہے۔ حضرت علی آندے نے پوری زندگی میریاں اکھاں پھر خراب ہی نہیں ہوئیاں۔ نبی علیہ السلام نے فرمایا علی اعلی چنڈا، تلوار دیتی تے سامنے کون ہے مرحب، جیڑا 10 بندیاں نہ کلا لڑدا سی، اینو ماں نے اپنی جان تے علی نو ماں نے اپنے ایمان تے۔ سبحان اللہ۔ حضرت علی گئے تے میرے آقا سجدے جی ڈگ پے، اللہ اللہ میں علی نو بھیج دیتا ہی، بڑے دن ہو گئے نے خیبر فتح نہیں ہو رہا، 8 قلعے فتح ہو گئے، 9واں قلعہ فتح نہیں ہو رہا۔ نبی نے دعا کی تھی، مرحب ویکھ کے نا علی دے قد وال تو اچھی اچھی ہسن لگ پیا، آنا علی جاننے منو مرحب کہندے نے، مرحب تے میں بڑا جنگجو، بڑا بہادر تے بڑا پہلوان آدمی ہاں تے تو میرے نال لڑن آ گئے۔ حضرت علی آندے نے تینوں لوگ مرحب آندے نے تے میری ماں نے میرا نام حیدر رکھے۔ انہیں وار کیتا ہے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے وار روکیا، تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہیں کہیں دینے میں تیرے کلے نہ لڑن آیا، 5 بندیاں نہ نہیں لڑن آیا۔ انہیں چفیرے ویکھیا میرے نہ کیڑے 4-5 ہور آگے نے، انہیں ویکھیا علی نے ماری تلوار سر قلم کر کے پرا کی تھا، کیونکہ جنگ دے اندر کافر نو دھوکا دینا وہ بولو تے صحیح جائز ہے۔ قلعہ فتح ہو گیا، او جڑا دروازہ سی نا خیبر دا جنوں 40 بندے نہیں سن چک سکتے، میرے علی نے کلے نے دروازہ چک چھڑیا۔ مومنہ نے صحابہ نے نعرہ مار دیتا، علی اتنے جنگجو سن تے جدو غزوہ خندق ہویا مدینے دے چفیرے خندق کھو دیئے، کافر سارے آگے نے، خندق تے پہنچے تے ایدنا کافران دے اندر عمر بن عبد ود بڑا جنگجو، بڑا دلیر آدمی ہے تے بڑا فنکار آدمی ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ غزوہ خندق تے موجود نے تے کوڑے تے چڑھے آتے آندہ حل میں مبارسن، کوئی ہے میرنا مقابلہ کرنے والا؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہیں نے سونیا اجازت دیو، فرمایا علی چپ رہے، پھر آندہ حل میں مبارسن، کوئی ہے میرے نہ مقابلہ کرنے والا؟ آقا علیہ السلام فرماندے نے علی اجے جواب نہیں دینا، پھر کہیں دے کوئی ہے میرے نہ مقابلہ کرنے والا؟ تے آقا فرماندے نے علی ہن تیار ہو جاؤ، جگاں دے پیر نے اپنی تلوار ذوالفقار
حضرت علی رضی اللہ تعالی عنہ نو دے دیتی ہے. علی ادھر ٹر پے تے جگاں دے پیر سجدے چ ڈگ پے. اور رب مندہ لاہوریو سجدیاں چ ڈگ ڈگ کے مندہ ہے. چمٹیاں تے تپلیاں تے سرنگیاں نہ رب نہیں مندہ. سجدیاں چ ڈگ ڈگ کے رب مندہ ہے. پوری کائنات دا سردار سجدے چ پے کے رب نو منا رہا ہے تے تو کیوں نہیں مناندا؟ علی چلے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ویکھ حالت پاک نبی نے سر سجدے وچ پایا. ویکھ حالت پاک نبی نے سر سجدے وچ پایا. کرن دعائیں مولا اگے رکھ لئی شرم خدایا. یا اللہ عبید اللہ میتھوں لے لیا روز بدر دے. پا شہادت حارس دا پت وڑیا وچ قبر دے. اس تو پیچھے حمزہ آیا عبد المطلب جایا. او بھی لے لیا وچ احد دے لے لیا میں تو آپ خدا آیا. تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے آج میں علی برا نو اپنے نو بھیجیا خاطر تیری. ایکو ساک باقی ہے میرا ربا بان پنی میری. ایکو ہی اللہ میرا رشتہ رہ رہا ہے. تو تھوانو پتا دمادہ نہ پیار اللہ اے علی نہیں اے علی میرا دماد بھی ہے فاطمہ تو زہرہ دا شوہر بھی ہے. اللہ علی میرا پرا بھی ہے. اللہ آج میں علی برا اپنے نو بھیجیا خاطر تیری. کوئی ساکے باقی میرا ربا بان بنی میری. امر آئے خندق چ اترے ہے حضرت علی بھی اترے کہ آقا نے فرمایا سی علی پہلو وار نہیں کرنا پہلو انہوں دعوت دینی. تینہ گلہ نہیں پھر پہلی گل ہے کلمہ پڑھ کے مسلمان ہو جا. دوجی گل ہے واپس چلا جا. تیسری گل ہے ساڈے مقابلے تو باز آ جا. پہلی گل کئی فرمایا عمر تیرے بارے چ سنے ہیں کہ تو 3 گلاں مان لینا. پہلی گل ہے کلمہ پڑھ لے. اگو اچھی ہس کے آندا ہے علی کلمہ پڑھنا ہوندا تے تیرے نال برابر تے میں لڑن واسطے اتردا. یہ گل نہیں ہونی. تے دوجی گل ہے پھر واپس ٹر جا. آندا ہے واپس جاواں گا تے مینوں مکے دیاں عورتاں تانے دین گیاں. ایڈا وڈا بندہ ہو کے ایڈا جنگجو ہو کے تے چھوٹے جے علی کو ہار کھا کے واپس آ گیا. اے نہیں ہو سکتا. حضرت علی نو آندا علی تو واپس ٹر جا. فرمایا اے عمر تو واپس جائیں تینوں عرب دیاں عورتاں تانے دین گیاں تے جے علی واپس ٹر گیا اینو جنت دیاں حوراں تانے دین گیاں. انہیں وار کیتا ہے علی نے اپنی ڈال تے روکے ہے. ڈال نو کٹ کے علی دے متھے تے تلوار لگ دی ہے. زخمی ہو گیا ہے. میرے علی نے تلوار ماری ہے. اے جڑا عمر ہے اے دے سر نو چیر دی ہوئی چھاتی تک پہنچ جاندی ہے. میں قربان جاواں اللہ نے علی دی وجہ تو خندق بھی فتح کرا دی تھی.
دھماں پی گئی شام عراق دے اندر ملکاں کہ علی نے عمر بن عبد ود نو قتل کر دیتا ہے. عمر دا نام بڑا سی تے تاجر آئے شام دے وچوں مدینے چ کہنے لگے یارو بندہ علی تے ویکھیے جنہیں عمر نو قتل کیتا ہے رضی اللہ تعالی عنہ. پتہ کیتا صحابی آندا اے نا مسجد نبوی دے اس طرح دروازے دے بیک سائڈ تے جاؤ تے کانیاں دی چھت ہوئے گی او دے تھلے ایک بندہ بیٹھا ہوئے گا او دا نام ہی علی ہے. وہ تاجر جدو گئے نا تے حضرت علی سکے ٹکر پانی جی ڈوب ڈوب کے کھان ڈے. انہاں جدو قد ویکھیا حالت ویکھی بھی کوٹھی تے کوئی ہے کو نہیں بنگلہ تے کوئی ہے کو نہیں تے سکے ٹکر پانی انہیں کیا ہے اس بندے نے مقابلہ کرنا ہے عمر دا یہ نہیں وہ انہیں دھوکا کیتا سانو دسن والے. یہ پھر واپس گیا نہیں یار تو کدے کول گھلیا سانو اے علی کول اوے او بندہ نہیں وہ تو سکے ٹکر کھان دیا ہے. انہیں مرحب نو انہوں عمر نو کی قتل کرنا سی. آندہ آؤ پھر میرے نال لے کے آئے نا تے حضرت علی سکے ٹکر کھا رہے نے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تاجر پوچھ دیں علی سکے ٹکر کھانا ہے تے تیرے چے اینی طاقت بھی نہیں تے قد بھی ایڈا وڈا نہیں تے مرحب نو تو قتل کیویں کر لیا ہے. حضرت علی آندے نے سانو اپنی جان تے مان نہیں ہوندا سانو اپنے ایمان تے رحمان تے مان ہوندا. اوتھے جان نہیں لڑدی ساڈا ایمان لڑدا ہے. سبحان اللہ سبحان ساڈا ایمان لڑدا ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن پھر ٹکر ڈوب ڈوب کے کھاندے نے. عید الفطر دا دینے ایک بندہ ہوندا ہے آن کے آندا علی جی اج تے عید دا دینے تے تسی سکے ٹکر پانی چ ڈوب ڈوب کے کھاندے ہو پے. حضرت علی آندے نے تیری اج عید ختم ہو جائے گی میری اج بھی عید ہے میری کل بھی عید ہے میری پرسوں بھی عید ہے. آندا جی او کیویں عید الفطر تے ایک دن دی ہوندی ہے تے میرے علی نے لاہوریو جڑا جواب دیتا ہے لکھا من سونا ہوئے لے کے لے جو. علی آندے نے مومن دا دن جیڑا ہے گناہ کو لو بچ کے گزر جائے اللہ دی عبادت چ گزر جائے مومن واسطے عید دا دن ہی ہویا کردا ہے. میرے بھائی حضرت علی رضی اللہ تعالی عنہ دیکھ لو توجہ میرے وال میرے علی او شخصیت نے میں قربان جاواں جنہاں نے پوری زندگی کدی تہجد نہیں چھڈی. میرا علی او ہے جڑا قرآن دا قاری ہے. میرا علی او ہے جڑا علم الناف دا مصنف ہے. ہائے ہائے میرے علی نے پنگاں کوٹیاں بولو دے صحیح میرے علی نے چمٹے بجائے نے قبراں تے مجاور بن کے بیٹھے نے کوئی قبر پکی بنائی ہے وہ بولو. علی نے ذوالجناح کڈے علی نے اور لوگوں سینہ کو بھی کیتی ہے. حضرت علی نے ماتم کیتا ہے. حضرت علی نے رخساراں نو پٹے ہے. حضرت علی نے وال نوچے نے. حضرت علی نے جڑیاں بانگاں اے دیندے نے اذان علی نے دتی ہے. جیڑا کلمہ اے پڑھ دے نے 5 جزاں والا علی نے پڑھے ہے. حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اور لوگوں متا کیتا ہے معاذ اللہ جا میں اعلان کرنا جیڑا عقیدہ تیرا ہے اگر حضرت علی کو لو ثابت کر دے رب کبریا دی قسم پوری زندگی اس ذاکر دیاں جتیاں چکن واسطے تیار. جتھے پکی قبر نو ٹان دا وقت آیا تے بت نو گراندا آیا اتھے آقا نے علی نو بھیجیا رضی اللہ تعالی عنہ.
علی دا عقیدہ بھی اپنا ایویں ہی نا چرس دا سوٹا لا کے بھنگ پی علی ہم تیرے ہیں جہنم کے لیے وہابی بتھیرا بندے دا پتر نہ ہوئے. نبی علیہ السلام نے فرمایا سی سنیے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا عقیدہ نوٹ کیجئے. علی نو حضرت ابو بکر نہ بھی پیارے تے حضرت عمر نہ بھی پیارے. حضرت علی و شخصیت ابو بکر دے دور چ بھی چیف جسٹس رہے, عمر دے دور چ حضرت عثمان دے دور چ تے جیڑا فیصلہ کسے کو نہیں سی نہ ہوندا وہ حضرت علی کر دے سن. تے نبی نے دعا کیتی سی اللہ میرے علی نو سردی نہ لگے گرمی نہ لگے. علی گرمیاں دے اندر سردیاں والے کپڑے پاندے سن, سردیاں دے اندر گرمیاں والا لباس پہندے سن. سبحان اللہ سبحان اللہ. یہ نبی نے دعاواں دتیاں تے جدوں بھی سمجھایا ہے فاطمہ نو کیا نا علی نے میں ابو جہل دی بیٹی نے شادی کرنا چاہنا تے فاطمہ ناراض ہو کے آ گئی. آقا فرماندے نے فاطمہ اگے تو اثر ویلے ٹر جانی ہے جی شام پہ گئی گھر نہیں جان ڈئی. سونے میں علی نہ ناراض ہو کے آئی ہوں. علی نے یہ گل کہی تے آقا کی فرماندے نے فاطمہ تو علی نہ ناراض ہو کے آئی ہے اس حالت فوت ہو جاندی محمد نے تیرا جنازہ بھی نہیں سی پڑھانا. تے آپ نکلے مسجد نبوی دے کچے سے چلی لیٹے نے. ابا فرماندے قوم یا ابا تراب قوم یا ابو تراب اٹھنا بھئی. ابو تراب کان کھول کے سن لے محمد دے دشمن دی بیٹی تے محمد دی بیٹی ایک گھر چ نہیں رہ سکتی. فاطمہ نو کیویں سمجھایا اور علی نو کیویں سمجھایا. یہ نہیں کہ بچی نے آن کے شکایت لائیے پھڑ لو ڈنڈا تے جوائی کٹنے شروع کر دے ہو. ساڈے عموماً معاشرے چ اس طرح ہی ہے. اہی 7-8 بھرا کا دے واسطے ہیں. ایک گل کرے گا کو 4 سنائی تے جے کوئی ہور گل کی سانو دسی تے پاسے اہی پنا گے. تیاں ایویں وسائی دیاں وہ تی نو وسان دا طریقہ سکھڑی تے میرے محمد کو لو سکھ صلی اللہ علیہ وسلم. علی نو وکھرا سمجھایا ہے تے فاطمہ نو وکھرا سمجھایا. اس واسطے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال میرے نبی نو پیارے, فاطمہ نو پیارے, نبی دے گھرانے نو پیارے. اللہ سانو صحیح معنی اچ علی دی سیرت, علی دے فضائل, علی دی عظمت اور علی دے مسلک نو اپنان دی اللہ توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك
बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन सल्लल्लाहु कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बी शरह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। रब्बे ज़िदनी इल्मा सुब्हानक ला इल्म लना इल्ला मा अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम। किसी साथी ने रुका भेजे है कि मेरा जवान बेटा फौत हो गया है, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। अल्लाह इस मेरे भाई नू सबर अता फरमाए और उस बच्चे नू अल्लाह जन्नतुल फिरदौस के अंदर आला मुकाम नसीब फरमाए। दो साढ़े साथी आए ने, एक मौलाना मंजूर साहब दे साहबजादे ईसान लाई ते एक दोस्त ने साढ़े कारी साहब वो बूरे वाले तो तशरीफ़ ले आए ने। उन्हां दी कॉन्फ्रेंस से 15 अक्तूबर नूं उस सिलसिले के अंदर वो हाज़र होए ने। वो कल्ले आदमी ने, मदरसा उन्हां दा चल रहा है, बच्चे पढ़ रहे हैं। तो एक साथी का ही ऐलान होएगा, या कारी साहब का होएगा या हाफिज ईसान लाई का होएगा, क्योंकि दुआ का ऐलान किया फिर दुआ नूं कुछ नहीं मिलना है। तो हाफिज ईसान लाई भी बड़ी देर दा मेरे मगर लगा सी कि चाचू मेरा ऐलान कर दिओ। ये मस्जिद दी नीहां भर रहे ने, बाद दे अंदर उत्थे मरकजी जमीयत अहले हदीस दे थ्रू उत्थे इंशाअल्लाह मरकज़ बनना है, मस्जिद बननी। तो एक दा ऐलान मेरा ख्याल कहंदा अगले जुमे च कर देने आ, तो एक दा ऐलान हुण कर देने आ। तो लिहाजा कारी अबू बकर साहब जिहड़े ने, इन्हां दे बारे च मैं ऐलान करना चाहना कि तुसी अहबाब वो अदारा बच्चों का, उन्होंने असनाद वगैरह सालाना कॉन्फ्रेंस होंदी है, उस सिलसिले के बारे दे अंदर तुसा अहबाब अगे मैं तावन की अपील करना चाहना। बड़े साथी कहिंदे ने, लेकिन मेरा ना अपना मिजाज, मेरा दिल नहीं करता तुहानू परेशान करन ते, क्योंकि तुसी मस्जिद नाल भी तावन करदे हो। तो मैं ये चाहता ही नहीं कि तुहानू डबल मैं तकलीफ़ दिया, लेकिन कदी कदी मजबूरी बन जाती है। कुछ मेरे दोस्त अहबाब ऐसे होंदे ने जिन्होंने मैं मोड़ नहीं सकता। तो भाई शिफाउल्ला सुखेरा साहब आप तो चले गए ने उत्थे कैनेडा, तो उन्होंने कहा सी कारी साहब नूं कि तुसी आउणा है, मैं भी तावन करांगा, लोकां नूं भी कहांगे। तो बहरहाल वो तो इंशाअल्लाह तावन करन दे, उन्हें वादा किया है। तो तुसी अहबाब भी कारी साहब दे नाल तावन करो सारे साथी। तो हाफिज ईसान लाई का ऐलान जिहड़ा वो अगले जुमे च इंशाअल्लाह करांगे। तावन करना चाहिए कि नहीं, बोलो तो सही। ज़कात जिहड़ी है ना, ज़कात वो मदारस च ही लगती है, मसाकीन ते लगती है। तो जिहड़े तुलाबा हिफज करते हैं, इन्हां नूं बड़ी जगह दुनिया च कोई नहीं, इस तो आला जगह, इन्हां तो आला जगह कोई नहीं। तो लिहाजा साथी सारे तशरीफ़ फरमाओ, हज़ार हज़ार रुपया भी दिओ
تو پھر بھی کتنے گل پہنچ جاتی 500 بھی دیو پھر بھی بڑا تعاون ہو جاتا ہے تو میرا ذہن آتا ہے کہ جنہوں حضرت علی نہ پیار ہے حسن حسین نہ پیار ہے وہ کوئی بندہ بھی اس تو پیچھے نہ رہے میں یہ گزارش کراں بس میں کوئی زیادہ تھانوں لیاؤ حضرت حسن حسین نا سارے نو پیار ہے نا وہ بولو تو صحیح یار سارے نو پیار ہے تو پھر پیسے نہیں دین ڈے سکا ہی پیار جے اٹھو اللہ تھانو جزا عطا فرمائے کوئی ساتھی کوئی بھائی پیچھے نہ رہے مہربانی اللہ تھانو جزا دے لیاؤ واہ بھائی واہ یہ ارشد پردیسی صاحب نے رجسٹر پڑھیا نکالا اچھا لیاؤ کوئی بندہ پیچھے نہ رہے بھائی کوئی 5000 10,000 اگر دینا چاہتا ہے تو وہ کوئی عرض نہیں دینا چاہیے لیاؤ اللہ تھانو جزا دے بڑی جنہیں تو ہی لوگ تھلے ساتھی اوپر نے سارے ساتھی تعاون کرو کوئی ساتھی تعاون کرن تو بغیر نہ جائے اٹھو ہے بھائی شان عظمت صحابہ و اہل بیت کانفرنس ہو رہی ہے 13 اکتوبر بروز ہفتہ بعد نماز عشاء بوائے سکاٹ لینڈ والٹن دے اندر لاہور کینٹ دے اندر 13 اکتوبر بروز ہفتہ لیاؤ سارے ساتھی اکثر و بیشتر ساتھی اٹھے نہیں اور میرے سامنے نے جڑے میرے خاص بیلی نے وہ بھی نہیں اٹھے خاص بیلی نہیں اٹھے 13 اکتوبر بعد نماز عشاء عبد المنان راسک صاحب عمر صدیق صاحب قاری عبدالحفیظ صاحب نواز چیمہ صاحب مولانا منظور صاحب صبغت اللہ حسن صاحب عبدالرزاق ساجد صاحب ناصر مدنی صاحب اس طرح ہی یاسین بلوچ صاحب اکبر اسد صاحب اسماعیل عتیق صاحب عبدالغنی محمدی صاحب عمران شریف صاحب زاہد عمران صاحب اور مولانا میں صاحب سارے ساتھی 13 نو والٹن دے اندر پہنچے آجے